ترجمة نانسي قنقر.
سرکار عباس گھوڑے زمین جائے نے ایام دیا کے ادب دیاں نے گواہ چکیاں ہوئی نے عمر مصائب ثانیہ زہرا جناب زینب سلام اللہ علیہا ابیل عباس دے نال گل کیتی ہے بڑی درد والی بی بی ا دی ہے بہن ہی دا Yeah.
Thank you.
بسم الله.
Bye-bye.